بسم اللہ الرحمن الرحیم۔ پر کہندے آ نا، پہلے محنت کرو، فیر محنت دا پھل کھاؤ۔ تے ایداں ہن محنت کردے آں، فیر محنت دا پھل کھاواں گے تے مزے نال کھاواں گے۔ انشاءاللہ۔ لکھ سبسکرائبر ہو جان نا، سلور پلیٹ مل جائے، فیر مزہ اے۔ میں کہندی کہ مینوں جدوں 50,000 اپنا ہو گئے نا سبسکرائبر، جدوں لکھ سبسکرائبر ہو جان گے نا، تے تسی پورا کیک مینوں لے کے دینا، وڈا کیک، تے میں کلی نے کھانا۔ اچھا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک آں۔ اللہ پاک سانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ جداں شام ہو رہی اے نا، تے نا اج میں کہیا نال پانی شانی کر لیندی آں، فیر چارپائیاں سدھاواں گے۔ نالے اج جی ماشاءاللہ بڑی سپیشل چیز بننی اے، بڑے مزیدار ہوئے گی تے انشاءاللہ تہانوں وی بہت پسند آئے گی۔ تے اج اوہ چیز تیار کراں گے، نال تہاڈے نال وی شیئر کراں گے وی اوہ چیز ہے کی اے۔ جے دیکھو گے ساڈے منہ چ پانی آئے گا۔ الحمدللہ جی، صفائی تے میں صبح کیتی سی، پر ایہہ نا ساڈی بیل دے پتے ڈگدے رہندے، اس کر کے نا صفائی کر رہی آں۔ میں کہیا نا صفائی کر کے نا صاف ستھرا ہو جاؤ فیر سارا ویہڑا، کیونکہ باقی تے سارا صاف اے، بس ایہہ تھوڑے پتے کیتے۔ السلام علیکم میری یوٹیوب فیملی، السلام علیکم مقدس، السلام علیکم امی۔ وعلیکم السلام۔ آٹے والی ڈرمی وی باہر کڈھ دتی۔ ایہہ نا میں آٹا گنھنا سی، میں کہیا بالٹی چک لینی آں، آٹا کتھے؟ اچھا، بالٹی چک لیانی آٹا گنھن واسطے۔ چلو، گڈ ہو گیا۔ ایتھے رہ کے چھاندی آں، فیر اوتھے آٹا تھوڑا جیہا کھلر جاندا۔ ایتھے صحیح اے۔ اج ایہہ نال روشنی چ آٹا گنھنا۔ آہ کنڈی نویں لئی، پرانی لئی اے؟ ایہہ ہیگی آ جیہڑی کشکاش تے بدام رگڑ کے بنائی دی مٹھا۔ ہاں، ایہہ صحیح اے۔ لگی آں مٹھا۔ مٹھا؟ کیہڑا مٹھا؟ مٹھا۔ مٹھا اسی کہہ لو ٹکڑیاں وی تے ٹکے وی۔ نہیں۔ ٹکڑے، ٹکڑے، مٹھی روٹی۔ ٹکیاں کہہ لو۔ مٹھی روٹی مطلب اے کہ مٹھیاں روٹیاں بنن لگیاں، جیہڑیاں پنڈاں دی دیسی سوغات اے۔ میں کہیا بابا۔ ایہہ ہن وی ادھر راوی چلے جاؤ نا، تے سال دے وچ اک واری دو دو، تن تن چارپائیاں بھر کے بیبیاں پکاندیاں۔ ہاں، تے پر آپاں اپنے حساب نال بنائیاں نیں، گوڑے نہ کیا۔ چلو، اوہ ہفتہ کو تاں چلن گے، صبح اٹھ کے اک دو کھا لئیاں۔ ہاں، الحمدللہ جی، ہن تہاڈے نال نا ٹکڑے شیئر کردے آں۔ تے ایہہ والا گڑ جیہڑا نا اسی لے کے رکھیا سی، جیہدے وچ نا اجوائن تے مصالحے وغیرہ تے وچ نا دوسرا تل وغیرہ دیاں چیزاں وا۔ تے ہن ایہہ مینوں تلاں دی لوڑ سی، میں کہیا ایہدے وچ ای مل گئے، شکر ہو گیا، جگاڑ چنگا لگ گیا۔ وچ نا ڈرائی فروٹ وی ہوندا وا، جداں بدام، چارے مغز، تل، ایہداں چیزاں نا ساریاں مکس نیں۔ تے ہن ایہناں دے نال نا اسی ٹکڑیاں جیہڑیاں تیار کراں گے۔ ایہہ اصل چ اسی لیا سی سردیاں چ کھان واسطے۔ سردیاں چ اسی کھادا نہیں، اوویں پیا رہ گیا تے فیر نا رنگ ایہدا چینج ہو گیا، کالا ہو گیا۔ پہلے چٹا سیگا۔ ہے وی نا دیسی گڑ نیں، دیسی خالص گڑ آ، تے جا کے اوتھے کڑاہے لے کے آندا سی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ جی، چاشنی تے میں بھن لئی اے، تے پر جیہڑے ایہدے ڈرائی فروٹ اے نا، اوہ نا صحیح طرح بھنے نہیں گئے، کٹے نہیں گئے، اس کر کے میں نا کٹ کے تے فیر دوبارہ پاؤں گی ایہناں دے وچ۔ چھوٹے چھوٹے بریک ہو جان گے نا، فیر ایہہ کہ ٹکیاں جیہڑیاں نا سوہنیاں ویلیاں جان گیاں۔ لو جی، اتنے چنے نیں وچ، وچ سارا کچھ، گری، سوگی، چار مغز۔ ہاں جی، دوسرا گڑ جیہڑا نا اوہ وچ پا لیا کونڈی دے، تے ایہہ پیسی والا دوسرا سادہ وا۔ ایہنوں نا بھن کے پاواں گے، اوہ دوسرا میویاں والا صاف سی۔ ایہہ وی گڑ جیہڑا نا بڑا پولا ہویا پیا، نرم ہویا پیا وا، ایہہ وی جلدی کٹیا جا رہیا وا۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، اج ساڈی بنن لگی اے مٹھی روٹی۔ ہاں جی۔ ہاں، میں کہیا میں وی دس دیاں کہ مٹھی روٹی اسی بنا رہے آں۔ تسی وی حصہ پاؤ۔ آٹا ماشاءاللہ ٹھیک پیا اے۔ زبردست اے۔ ادھر جی ماشاءاللہ جنت گل۔ ایہناں ٹکڑیاں واسطے لوک دیسی میدہ وی استعمال کردے آ، سوجی وچ پاؤندے آ۔ پہلے جیہڑے لوک ٹکڑے بناندے سی نا، اوہ نہ میدہ بناندے سی، نہ سوجی پاندے سی۔ آٹے دا۔ اوہ دیسی تے نہ نقصان دین والے بناندے سی، صرف آٹے دے تے گڑ۔ آٹا ہی اے۔ تے آپاں وی آٹے دا ہی بنانا۔ تے آپاں وی آٹے دا استعمال کردے۔ ہاں، جنت گل اٹھ گئی ماشاءاللہ جی، ایہہ ستی سی تے ہن اٹھی اے تے میں کہیا بھئی چلو ہن تھوڑا کھیل پت۔ تے جنت گل دی دادی ماشاءاللہ جی وضو کرن گئے، اوہ نماز پڑھ کے تے فیر جی ایہدے کول بیٹھ جان گے۔ ہیں جنت گل، دادو تیری بیٹا نماز پڑھ کے فیر بہہ جاندی تیرے کول۔ آہ چنگا کری جا رہی، جیہڑے برتن نالو نال دھو رہی اے مقدس۔ فیر کھرا بھریا جاندا، زیادہ برتن ہو جان تے فیر ٹینشن ہو جاندی اے، اینے برتن دھون والے آ۔ نالو نال دھوتی جا۔ اوہ فیر کم وی نہیں نا کرن دیندی۔ جنت گل۔ اس کر کے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، بیکنگ سوڈا یعنی مٹھا سوڈا پانی۔ پہلے مینوں وی نہیں پتا سی بیکنگ پاؤڈر تے بیکنگ سوڈا کی چیز ہوندی اے۔ نہیں، ہاں، بیکنگ سوڈا تے مٹھا سوڈا ویکھ کے شے وا کہ الگ الگ، ہن پتا چل گیا بھئی اک ای چیز اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دو چٹکی جیہڑی اے نا آپاں مٹھا سوڈا پاواں گے۔ ہن جی وچ نا تھوڑی جیہی سونف وی پاواں گے، ایہدے نال نا خوشبو اچھی، ذائقہ اچھا ہوندا۔ اینی کو جیہڑا نا بس سونف پانی اے تے اک ہرا تازہ جیہڑا نا سونف لیاندی اے۔ تے نال ایہدے نال نا تھوڑا جیہا زیرہ وی پاواں گے۔ تے جدوں زیرے والے بسکٹ کھانے آں نا تے کنے مزیدار لگدے آ۔ تے آپاں ٹکڑیاں چ پاواں گے زیرہ تے تاکہ ٹکڑے وی زیادہ مزیدار ہو جان۔ تے ٹکڑے جیہڑے نا خستہ بنن تے مزیدار بنن، اوہناں واسطے نا آپاں گھی پاواں گے، آئل نہیں۔ لو جنت گل، تیری دادی آ گئی۔ جنت گل، ادھر دیکھ، اوہ پچھے دادی تسبیح پڑھی جاندی۔ کھوہ کے تسبیح توں وی پڑھنا شروع کر دے پت۔ ویسے اک گل، اج امی گرمی زیادہ نہیں سی؟ ہیں امی؟ ہیں مقدس؟ اج گرمی سی بہت۔ پہلے ٹھنڈ ہو گئی، فیر گرمی ہو گئی۔ رات نوں تاں ویسے سکون ہوندا اے، لیکن دنے ہن گرمی ہوندی اے بڑی۔ اج ویسے زیادہ سی۔ اوہ کہہ رہی اے دادو نوں کہ تسبیح میں پڑھنی اے امی۔ تسی جیہڑی تسبیح نا امی، اوہ پڑھ کے تے منجی تے ای رکھ دیندے او، اوتھے ٹنگ دتی کرو اندر۔ فیر جدوں پڑھنی ہوئی، مینوں کہہ دتا، میں تہانوں لاہ دتی کراں گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، پانی پی رہی جنت گل۔ الحمدللہ جی، آٹا تاں میں گن لیا وا تے نال ہی نا میں ہن دھو لئی آ پرات۔ پرات تہانوں نظر آ رہی ہے، پرانے زمانے دی پرات ہے۔ ایہہ ہے کہ اسی نا اس پرات نوں بنایا ہے وا گھنٹی، یعنی کہ بیل۔ جدوں نھیری آندی ہے نا، سانوں ایہہ دس دیندی ہے کہ نھیری آ گئی، تے ٹھا دئی ڈگدی ہے۔ ایہنوں ہن کر دینے الٹا، کیونکہ ٹکیاں ویل کے نا ایہدے وچ رکھاں گے۔ ایس ڈبے دے وچ آٹا کڈھ کے رکھ دیا۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ تے جنت بیٹی وی سد رہی ہے کہ نا آ جاؤ، میرے پیٹ پوجا کرا دو، تے میں کہیا کرواندی ہاں۔ بس ہن نا آٹا میں رکھ دیواں کڈھ کے۔ روٹیاں پکا لئی؟ لو۔ لو جی، آٹا شاٹا ساڈا اوہ گنیا پیا۔ تے اج لگدا فیر امی جیہڑی جنت گل ہے نا، لیٹ کرے گی جی۔ ہن جی اوہدی ماں اوہنوں دودھ پیا رہی ہے۔ تے ایہنوں پتہ نہیں کی ہے، روز ایس ٹائم جیہڑا نا جی رون لگ جاندی ہے، صرف ماں کول ہی چپ کردی ہے۔ الحمدللہ جی، جنت گل دا نا پیٹ پوجا کراتی۔ ہن کاہلی دے نال نا جلدی جلدی ٹکڑیاں جیہڑے نے اوہ تیار ویل لئیے، ویل کے تے تلنے شروع کر لئیے۔ پہلی میں جیہڑا الحمدللہ جی ویل لئی ہے، تے ہن دوسرا پیڑا کر کے تے تیجی ویل لئی۔ تے میرا دل بڑا کرن ڈیا، جداں پھنی بنی ہوئی نا، ایداں پھنیاں کھان نوں۔ تے انشاءاللہ اللہ نے چاہیا نا تے سردیاں نوں بنا کے کھاواں گے۔ تے روٹی تسی دیکھ رہے ہو گے ویلی، تے میں بنگی چبی جی ویلی ہے۔ تے گول ٹکی کس طریقے نال ہوئی ہے، اوہ جی ماشاءاللہ اس طریقے نال ہوئی ہے۔ برابر دیکھ لینا وا کہ سارے پاسے برابر رکھ لیا وا۔ ہن ایہنوں اس طرح دبا کے، لو جی، دبا کے اس طریقے نال کر لینی ہے۔ باقی آٹا اس طریقے نال اکٹھا کر لینا، اسے نے دوبارہ ویل کے ٹکی تیار کر لینی۔ لو جی، ماشاءاللہ جی، ٹکی زبردست تیار ہوئی ہے۔ لو جی، ماشاءاللہ زبردست گول مٹول جیہڑی ہے نا، بالکل پرفیکٹ ٹکی تیار ہو گئی۔ ماشاءاللہ جی، اذاناں ہو رہیاں تے ملدے آں جی اذاناں توں بعد۔ اگ جی الحمدللہ میں مقدس نوں بال دتی تے تیل پاواں فیر میں ایہدے وچ؟ ہاں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ادھر جی ساڈے ماشاءاللہ تن ٹکڑے تیار ہو گئے، چوتھا ہو رہیا۔ اگ وی مقدس جیہڑی نا ماشاءاللہ تیز ہو گئی، سکیاں لکڑیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایک ایک کر کے فرائی کرو۔ ماشاءاللہ جی، ہن شروع ہو گیا ہے۔ پہلی روٹی بسم اللہ کنے کرنی ہے؟ امی تے جنت گل نے، میں یا توں؟ امی تے جنت۔ امی تے جنت گل۔ جنت نے تے ہلے کھانی نہیں، اماں جی کھانی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہنوں تھوڑا جیہا منہ ایندا چینج کر دے۔ اچھا، چلو ٹھیک۔ ہاں، ایہہ وی گل صحیح۔ چل پکن دے، پکن دے، ٹٹ جانی آ۔ اسی جی بڑے عرصے بعد بنا رہے ہاں ٹکڑے۔ کم از کم تسی دیکھے ہونے ساڈے ولاگ، 1.5، 2 سال پہلے آپاں بنائے سی۔ ہے نا؟ 2 کو سال پہلے تے اج بنا رہے ہاں اسی۔ پرت دے، پرت دے، پرت دے، ہن اینوں پرت دے۔ ایہہ ایداں۔ تیل کڑکنے بند ہو گیا تے اگ میرے خیال توں گھٹ کر کے غلط کیتا۔ نہیں، میں غلط نہیں کیتا، صحیح کیتا۔ کیوں؟ زیادہ اگ کر دے تے نا، اندر تک روٹی پکنی نہیں سی، ایہہ ٹکڑے۔ اچھا۔ کچے رہ جانے سیگے تے نالے سڑ جانے سی۔ اس کر کے ہلکی ہلکی اگ تے نا سوہنا سوہنا پکنا۔ اچھا، اچھا، ایہہ وی صحیح ہے۔ پھل پھل کے، جداں گول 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 گپے پھلدے پئے آ۔ ایہہ نظارے آ رہے نا، منہ چ پانی وی آ رہیا۔ دیکھو۔ تیرے منہ چ پانی آ رہیا کہ میرے چ؟ ساریاں دے منہ چ پانی آ رہیا، جیہڑے اپنے بھین بھرا دیکھدے، اوہ وی تے اپنے منہ چ اتنا پانی آ رہیا، دل کردا۔ ماشاءاللہ، پک گیا؟ کڈھ وی گیا۔ روشنی کرو گے نا، پتہ چلے گا پکی ہے کہ نہیں۔ پک گیا؟ زبردست ہو گئی۔ صحیح پکیا؟ زبردست بن گئی۔ مینوں کچا لگدا، نرم زیادہ۔ نہیں، اوہ نرم ہے نا۔ پھل گیا؟ ہاں، پھل گیا نا تے فیر نرم۔ اوہدا ہن تھوڑی دیر خشک ہوئے گا نا تے فیر ہارڈ ہو جائے گا۔ ادھر جنت وی بڑا تنگ کیتی کھڑی ہے۔ گلی چ جی اینوں پھیر پھور کے لیایا، رو رو کے دیکھو۔ تے ہن میں کہیا ایہنوں ماں کول لے جاواں۔ کنے کو پک گئے؟ چار بن گئے۔ واہ جی۔ بندی پئی اے۔ واہ جی واہ، کیا مزے۔ جداں جداں سانوں ہوا لگ رہی اے، ٹھنڈے ہو رہے نا، تے اس ٹائم نا ایہہ ہارڈ ہوندی اے جی۔ اچھا۔ ہاں، فیر کرسپی ہو جاندی۔ کڈھو نا تے فی الحال نرم آ، ایہہ ہن جو ٹھنڈی ہو گئی تے فیر ایہہ وی تے گڈ ہو گیا۔ تے کھان دا مزہ آؤگا۔ اچھا۔ پر کہندے نے پہلے محنت کرو، فیر محنت دا پھل کھاؤ۔ تے ایداں ہن محنت کردے آں، فیر محنت دا پھل کھاواں گے تے مزے نال کھاواں گے۔ انشاءاللہ، کدے اپنے لکھ سبسکرائبر ہو جان نا، سلور پلیٹ مل جائے، فیر مزہ اے۔ میں کہندی کہ مینوں جدوں 50,000 اپنا ہو گئے نا سبسکرائبر، جدوں لکھ سبسکرائبر ہو جان گے نا، ہاں۔ تے تسی پورا کیک مینوں لے کے دینا، وڈا کیک، تے میں کلی نے کھانا۔ اچھا، بڑی خواہش کیتی اے۔ میں رج کے کھانا، مینوں جدوں اینا کو کھان، پیسٹریاں چھوٹی چھوٹیاں لیا کے دینے تسی۔ الحمدللہ جی، ٹکیاں جیہڑیاں میں کچھ تیار کر لئیاں وا تے کچھ رہندیاں وا تیار کرن والیاں۔ اوہ میں ٹکیاں ویل کے رکھ لئیاں تے ہن ایہناں نوں میں اک اک کر کے نا تلدی جاواں گی۔ ایہہ میں پہلے ویل کے رکھی سی، اوہ میں فرائی کر لئیاں تے آہ جیہڑیاں ٹکیاں ہن میں ویل کے رکھیاں، کچھ بڑیاں کیتیاں تے کچھ بسکٹ دی ٹائپ جیہڑیاں چھوٹی ٹکیاں بنا لئیاں۔ اگ جلا دی میرے فیر۔ ماشاءاللہ جی، الحمدللہ، محنت میری رنگ لے آئی۔ تے ہن تسی دسنا کمنٹ کہ کداں دے لگ رہے تہانوں۔ ویسے میں بنائے تے کرسپی نیں۔ پہلا جیہڑا تھوڑا جیہا زیادہ ڈارک براؤن ہو گیا سی، باقی ہلکے ہلکے کیتے کلر۔ ایہہ جی جیہڑے چھوٹے نے بنائے آ نا، ایہہ بسکٹ کھاندی اے نا زیرے والے، تے تدے کر کے کہندی چلو میں ایہہ بسکٹ سمجھ کے بنائے۔ بسکٹ سمجھ کے کھائے گی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کلی کلی کھا رہی ایں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویسے ہن بڑے خستہ ہن تے نرم نیں، ایہہ آہستہ آہستہ میرے خیال سخت ہو جان گے نا۔ ایسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردے میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا۔ اگر ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک سانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔